علیہ السلام. آؤ میرے مسلمان بھائیو، کریم آقا علیہ السلام پھر صحابہ دے اندر تشریف فرمان آئے. آقا کریم علیہ السلام نے صحابہ نے فرمایا اے میرے گلشن دے اندر بیٹھنے والے، اے میری کلاس دے اندر بیٹھنے والے، اے میرے مدرسے دے اندر تعلیم حاصل کرنے والے، بڑی مہربانی دی توجہ میری حال رکھو. کریم آقا علیہ السلام فرماتے ہیں میرے سونے سونے غلامو، میں جڑی آواز سن رہی ہوں کیا تسی بھی آواز سن رہے ہو؟ صحابہ نے ہاتھ بندی عرض کی سونے ایسا کچھ نہیں سنیا تہاڈی تے میرے لجپال آقا کریم علیہ السلام فرماتے ہیں رضوان بھائی تہاڈے مطلب دی گل آ گئی. ساری رات کھلو کے تساں رسول اللہ دا میلاد منانے واسطے اہتمام کیتا. او آخری بندے تک جیڑا بندہ رسول اللہ تے اج اس جلوس وچ آیا میں سارے واسطے حدیث تحفہ دے کے جا رہا. کریم آقا علیہ السلام فرماتے ہیں میرے صحابیو اللہ دی آسمانی تے فرشتے اللہ دی عبادت کر رہے ہیں، میں انہاں دی عبادت ویکھ وی رہا انہاں دی عبادت سن وی رہا. یا رسول اللہ لبیک میرے مسلمان بھائیو توجہ میرے. کریم آقا علیہ السلام آپ نے فرمایا میں انہاں دی عبادت ویکھ وی رہا وا، میں انہاں دی عبادت نو سماعت وی کر رہا وا. رضوان بھائی ساری رات کھڑے ہو کے اساں تمام کیتا. او آخری بندے تک سارے واسطے حدیث سارے اسی آئے بیٹھے ہیں. میں دسنا چاہنا جڑا نبی 2,40,000 میل دوروں مسجد نبوی دے اندر بیٹھ کے آسمان تے فرشتیاں دی عبادت ویکھ سکدا ہے، آسمان تے فرشتیاں دی عبادت سن سکدا ہے. اے اپنے غلاماں دا جلوس وچ آڑا ویکھ وی رہیا ہے، کملی والا سن وی رہیا ہے. اعلی حضرت مجدد دین و ملت اشاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ تعالی علیہ آپ کا کلم جو وچ آ گیا. آپ لکھتے ہیں دور و نزدیک